کرو جڑے اللہ اللہ کرنے والے عبادتاں کرنے والے میرے آقا دعا دے رہنے آپ فرماندے نے وَأَكَلَ طَعَامَكُمُ الْأَبْرَارُ سعد پیارے میں دعا کرنا تیرے گھروں نیک بندے آ کے روٹی کھاندے رہن اللہ دے نمازی بندے آ کے تیرے گھروں روٹی کھاندے رہن تے تیسری دعا جو میں عرض کرنا چاہنا میرے آقا فرماندے نے وَصَلَّتْ عَلَيْكُمُ الْمَلَائِكَةُ نہیں سمجھے وَصَلَّتْ عَلَيْكُمُ الْمَلَائِكَةُ سعد پیارے میں محمد دعا دے رہے ہیں تینوں اللہ دے فرشتے دعاواں دیندے رہن اچھی بولو تینوں اللہ دے فرشتے آؤ ہن میں انہاں دا تذکرہ کرا جنہاں نوں فرشتے دعاواں دیندے نے اللہ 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 کون پہلے نمبر تے اللہ دے فرشتیاں دی دعا لین والے قرآن پاک نے ارشاد فرمایا نا والذی یصلی علیکم وملائکتہ اللہ بھی تواڈے تے درود بھیج دے نے تے اللہ دے فرشتے بھی درود بھیج دینے مفسرین اور شارحین نے ادا ترجمہ اپنے اپنے انداز دے وچ فرمایا ہے اللہ تعالی دا درود ہے اللہ تواڈا تذکرہ اپنے فرشتیاں دے وچ فرماندے نے تے فرشتیاں دا درود ہے فرشتے تواڈے لئی دعاواں وی کردے نے تے استغفار بھی منگدے نے اللہ اللہ ہن سنیے دل تے کردا جے ناج فرشتیاں دے نال میں تہاڈی ملاقات کروائیے اور حدیث پاک بھی سنائیے کہ ساڈی انہاں صفاں چ اس وقت بھی اللہ دے فرشتے موجود نے کہو الحمدللہ باقاعدہ اللہ دے فرشتے جمعہ پڑھ رہے ہیں اللہ دی توفیق دے نال اے فرشتے مقدراں والے عزتاں والے کنہ دے واسطے دعا کردے نے پہلا خوش نصیب رات ہوندی ہے نا ذرا توجہ نال ہن نوٹ فرماندے جایا جے اپنے دل و دماغ دیاں تختیاں تے میریاں باتاں جو نوٹ کر کے لے جاؤ میں